ماشاءاللہ، بڑی خدمت کردے آ، بریانی بناؤنی اے نی۔ اچھا۔ آہ بھائی ہرنائس نیں، اسیں ایہناں کولوں سامان لئی دا سارا ایہناں کولوں، تے اسیں ہن لے کے چلے آں۔ ایہناں نے اک دتی اے ٹافی گفٹ۔ اوور آل ہے نا، ساریاں نوں دعوت آ، بھائی دی شادی آ۔ گنا ویچ کے نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن لگن لگی اے تھریشر، لیبر آ گئی۔ السلام علیکم جی، کی حال اے؟ امید کرنا سارے ٹھیک ہون گے۔ تے میں پنجابی منڈے والا اج دا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کرنے آں۔ سویر سویر the time سی، 9 وج گئے سن تے اسیں کہیا سی کنک اکٹھی کر لئیے تے کنک واسطے اسیں سیفٹی ماسک، عینکاں شینکاں لا لئیاں سن کہ گھٹا گھٹا نہ پوے۔ تے ایہہ آ ساڈا زمینداراں دا ہیلمٹ، ٹھیک اے۔ تے کنکاں اسیں اج اکٹھیاں کرن لگے آں تے انشاءاللہ اج گاہواں گے، ساری گہائی اسیں کرنی اج تے ساریاں کنکاں وڈھیاں گئیاں نیں۔ تے جیہڑے جیہڑے دوستاں نے میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، پنجابی منڈے نوں سبسکرائب کر لین تے ولا اسیں اج دے مزیدار ویڈیو کرنے آں شروع۔ تے تہانوں پتہ آ ساری جیہڑے کنکاں نا وڈھ کے اسیں بھڑیاں پا لئیاں سن، 8-9 کلے، 7-8 کلے نیں۔ تے ایہہ ہن اسیں اکٹھی کر کے تے اسیں گہاواں گے اج، ٹھیک اے۔ تے ساری باقی جنتا چل گئی اے اکٹھی کرن تے میں رہ گیا سی ایتھے۔ تے میں کہیا تہانوں نالے دس دینا اے، اج دا ولاگ سٹارٹ کر لئیے تے سارے دن the routine تہاڈے نال شیئر کریے، ساڈا تے سارا دن کیویں گزردا، ٹھیک اے۔ تے باقی میرے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا، مس نہ کرنا، ٹھیک اے۔ تہانوں ساری جیہڑی نا ڈیٹیل دیاں گے۔ تے باقی جیہڑے نا میرے چینل نوں سبسکرائب کر لو۔ ٹیوب ویل چلا دے صبح صبح، تے پانی لا تا سی اسیں، مکئی تے کماد بیجے سی، اسیں اوہنوں لا تا سی۔ باقی جیہڑا ہے نا ہن جانے آں کنک اکٹھی کرن، تہانوں وکھا دئیے ٹیوب ویل کینج چلن دی آ، ٹھیک اے۔ ایہہ سولر لگا تے اس توں بعد ایہہ لگی اے موٹر، ایہہ انویٹر اے، ایہہ بریکر اے۔ اس توں بعد ایہہ موٹر لگی اے، اوہ پکھا چلن ڈیا، بیلٹ گھم گھم کے تے پانی نکلن ڈیا، ٹھیک اے۔ پہلوں اسیں بیلٹ پائے سی دو، اک ٹٹ گیا تے ہن سنگل اسیں چلایا۔ ہن نواں بور کراواں گے تے ایہہ موٹر پُٹ کے اوتھے لے جاواں گے، ایتھے نویں لا دیاں گے، ٹھیک اے۔ اوہ وی تہانوں وکھاواں گے، ٹھیک اے۔ باقی اسیں کنک جیہڑی نا اکٹھی کر لئیے، نال نال تہانوں ڈیٹیل میں دیندا رہواں گا۔ Okay, let's go. اچھا جی، کنک اکٹھی کرن واسطے ایویں دے بوٹ جیہڑے نا صحیح رہندے نیں تے ایہناں چ نا پیر نہیں چھل ہوندے تے نالے جیہڑے نا جتی نہیں خراب ہوندی۔ ایہہ جتی فوم والی اے، ایہہ ساری تھلوں وڈھی جانی اے، اس کر کے میں بوٹ چینج کرن آیا گھر، ٹھیک اے۔ تے باقی جا کے تہانوں وکھانے آں۔ 12 کوئی تھریشر آنی اے، اس توں پہلاں پہلاں اسیں کہیا بھائی اسیں اکٹھیاں کر لئیے، ٹھیک اے۔ تے بوٹ پا لئے نیں تے نکلن لگا، اوکے۔ One para is the complete. پہلا پیر مکمل ہو گیا۔ ہن اسیں چلے آں تھلے تے تھلوں اسیں اکٹھی کرن لگے آں، ٹھیک اے۔ 1.5 کلہ جیہڑا نا اکٹھا ہو گیا۔ ایہہ تاں پیر اسیں کر دتا 1.5 گھنٹے دے وچ وی، 9 وجے لگے سی تے 10:30 ہو گئے نیں، ٹھیک اے۔ تے ہن اسیں چلے آں تھلے اوس طرف۔ اچھا جی، دوسرا پیر جیہڑا نا، اوہ وی ساڈا لگ گیا۔ 1 وگھا تے 2 کنالاں، مثلاً کہ 6 کنالاں دی جیہڑی نا کنک اسیں اکٹھی کر لئی اے۔ تے باقی ہن اسیں اگے کنک اکٹھی کرن لگے آں۔ ساڈی رہ گئی اے 4، 4.5 کلے رہ گئے نیں۔ ایہہ نکا جیہا پیر اسیں لا تا ایتھے تے اُتے 1.5 کلے دی اکٹھی کر رہے آں۔ تھریشر جیہڑی اوہ دور لگی ہوئی اے، جیہڑی اسیں ٹھیکے تے پہلے لئی ہوئی اے، تے اوہ اوتھے لگی سی تے ہن اوتھوں گاہ لئی اوہناں نے تے گھر آن لگے۔ ہن ایتھے لاہن گے اتلی سائیڈ تے، تے اسیں جیہڑی نا کنک اکٹھی کرن لگے آں دوسری سائیڈ تے، ٹھیک اے، 4 کلے۔ تے ویکھنے آں اکٹھی کر کے کدوں آندی تھریشر تے کدوں گاہندے، ٹھیک اے۔ باقی ولاگ دے نال جڑے رہنا، let's go. اچھا جی، اسیں اودھروں گاہ کے لے آئے آں کنک ساری، تے آہ ٹرالی وچ پا لیائے آں، تے ویکھنے کنے گٹو ایہدے چ۔ ایہہ ٹرالی فل ہو گئی جی۔ تے اس توں بعد اُتے گاہن چلے آں تے اُتے ہن سودا سودا لیان لگے، چاول پکان واسطے سامان، تے اوہ لیان لگا میں، میں کہیا تہانوں وکھا دئیے۔ تے ایہدے اگوں اسی ریپر لایا سی، ریپر کھول کے تے اسی رکھ دتا۔ تے بمپر اک سنا دا ساڈا پیا وا۔ اس توں بعد اسی 8 یا راتی اسی کسیا، 12 وجے لگے رہے اسی۔ تے اس توں بعد ہک اسی کسی، ہک ایہدی بڑی عذاب اے کسن دا، وڈی ہک اے۔ آہ کابلے تھلے کابلے تہانوں فیر کسے دن وکھاواں گے۔ تے باقی جیہڑا نا ایہہ لیاندی آ تے ہن اسی اتے گانہہ چلے آں تے نالے سامان لین چلے چاولاں واسطے، چاول پکانے، بریانی چاول، اوہ لیبر والیاں نوں کھوانے، ٹھیک اے۔ ہن چلیا میں جی سودا لین دکان تے۔ ایہہ موٹر سائیکل کڈھ لئی سی تے جا رہے آں جی۔ عصر دی اذان ہو گئی اے تے سورج جیہڑا غروب ہو چلا تے ان شاء اللہ تعالیٰ اسی ہن تھریشر لا لین لگے آں تے ساری رات ساڈی لگ جانی اے کڈھدیاں نوں گندم تے ویکھنے آں کی ہوندا۔ Let's go تے you go and دکان تے، دکان تے چلاں واں تے جا کے تہانوں دسدا واں کی کی لینا سودا، ٹھیک اے۔ تے اسی آ جنا چاول پکا کے دینے۔ عوام نے ساری کنکاں کنکاں گاہ لیاں نیں، صرف ساڈی رہ گئی۔ آہ ویکھ۔ اچھا جی، اسی ہن دکان تے آئے آں، سامان سمون لیا چولاں واسطے۔ ایہہ بھائی ہوناں کولوں۔ ماشاءاللہ، بڑی خدمت کردے آ، بریانی بناؤنی اے جی۔ اچھا۔ ایہہ بھائی رنائس نیں، اسی ایہناں کول سامان لئی دا سارا ایہناں کولوں، تے اسی ہن لے کے چلے آں۔ ایہناں نے اک دتی اے ٹافی گفٹ۔ اوور آل اے نا، ساریاں نوں دعوت آ، بھائی دی شادی اے۔ گندم ویچ کے نہیں، پہلے ہی ابتدا شادی دی کرنی، کیونکہ ریٹ بہت اے گندم دا۔ آہو۔ ڈالر ہونے آ۔ ڈالر نہیں۔ میں کہندا عوام نوں نا گندم دا دلیہ بنا کے کھلا دئیے۔ ہاں۔ چلو، ساڈا ٹائم شارٹ اے تے اسی جاندے آں۔ ایہناں نوں کردے اللہ حافظ۔ Okay, bye. ہن لگن لگی اے تھریشر، لیبر آ گئی اے تے پہلا فیر شروع ہون لگا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا جی، تھریشر ساڈی لگ گئی اے پہلے پھیر تے۔ الحمدللہ، الحمدللہ۔ تے شام the time ہو گیا، ویکھ لو۔ تے ٹائم ہو گیا جی ماشاءاللہ 6 وج کے 8 منٹ ہو گئے تے ویکھنے کنے دیر تائیں نکلدی اے۔ ٹریکٹر لگ گیا سی، ایہہ ویکھو تہانوں اگے وکھایا۔ تے انشاءاللہ ہن پہلا پھیر شروع ہو گیا تے ایہدے نال نال ہن اسی جیہڑا نا تہانوں دسدے وی آں نالے کنی اوس نکلی اے تے ریٹ تہانوں اسی کل دساں گے، ٹھیک اے۔ ایہہ پھیر اے تے باقی جیہڑا نا ہن اسی تہانوں نال نال ڈیٹیل دینا میں، ٹھیک ہو گیا۔ تے تسی ولاگ باقی انجوائے کرو تے اسی جیہڑا نا تھوڑا جیہا کم کر لئیے، پٹھے پٹھے وڈھ لئیے، فیر تہانوں وکھاندے آں، اوکے۔ ساڈی تے بھائی کنک ڈھو ڈھو کے ہوئی پئی سی بس، ساڈے 2 کلے ہن رہ گئے نیں۔ اسی کیہا ہن اسی کل نوں اکٹھا کراں گے، کل جمعہ، تے ایس کر کے اسی جیہڑے نا اوہ چھڈ دتی اے تے اسی ہن کل نوں اکٹھی کراں گے۔ تے فی الحال بس اسی وڈھن لگے آں پٹھے۔ شام پے گئی سی تے میں کیہا پٹھے وڈھ لئیے، کیونکہ ایہہ وی ضروری اے کم، ڈنگراں نوں فیر روزے تے نہیں رکھانے ہیگے۔ چلو آپ کم کردے رہے تے چلو، ہن جیہڑا نا تھک گئے آں ویسے۔ ہن وڈھنے پٹھے، داتر ہی پھیرنا تے داتر تکھا کر کے لے آیا سی تے ہن ماشاءاللہ وڈھن لگے پٹھے، شام پے گئی سی۔ تے باقی جیہڑا تہانوں نا نال نال تہانوں دساں گے، تقریباً 12-1 وجے تے جیہڑا نا ولاگ ان شاء اللہ تعالیٰ بنے گا۔ میں تہانوں ساری اپڈیٹ دیاں گے۔ فی الحال وڈھ لئیے پٹھے تے پٹھے وڈھ کے میں تہانوں ملاقات ہوندی اے، ٹھیک اے۔ Let's go, اسی وڈھنے پٹھے۔ ایہہ چٹکی مار کے پٹھے وڈھ لینے 10 منٹاں چ اسی۔ ٹھیک پیا۔ اچھا جی، اک پھیر گاہ کے تے اس توں بعد چاول چوول کھوائے تے اس توں بعد جیہڑے نا دو جیہڑے بندے سی اوہ بھج گئے تھریشر توں۔ ہن فیر دو بندے لے کے آئے آ تے ہن تھریشر گاہن تے تھریشر لگی اے باہر۔ ٹائم ہو گیا جی شام دا، 11 وج چلے نیں۔ تے ویکھو ہن کنے وجے تک اک پھیر نکلدا، فیر 1.5 کلہ رہندا، اوہ کڈھنا، ٹھیک اے۔ تے باقی تہانوں نال نال اپڈیٹ کرنے آں۔ جے نیندر آ گئی تے سوں جاں گے، نہ نیندر آئی تے فیر جاگاں گے، تہانوں نال نال اپڈیٹ کراں گے، ٹھیک اے۔ کھانا شانا ایتھے بہا کے ساریاں نوں کھوا دتا سی تے باقی ہن ایتھے آ کے ہن تھریشر چلوا کے آ کے بہہ گئے ساں تے تہانوں نال نال جیہڑے نیں اپڈیٹ کردے پئے آں تے نالے کرنا، ٹھیک اے۔ نیندر آندی اے، ساری صبح دی اسیں بھریاں ڈھو ڈھو کے تھکے پئے ساں، کہندے تسیں نال لگو۔ اسیں کہیا اسیں تے تھکے پئے، صبح اسیں ہور بھریاں اکٹھی کرنیاں تے ساڈے کول فیر ہلیا نہیں جانا۔ ایس کر کے اسیں بندے دو بلائے لیبر والے، فیر ہن اوہ گاہندے نیں تے باقی جیہڑا نا تہاڈے نال ولاگ شیئر کردے آں تے ولاگ نوں تسیں انجوائے کرو باقی دا، تے نال نال تہانوں اپڈیٹ کرنا۔ Okay, let's.